آزاد کشمیر دا دوجا مرحلہ وی مسلم لیگ ن دے ناں، نون لیگ نے 14 سیٹاں جت لئیاں، پیپلز پارٹی چار تے کامیاب۔ 20 حلقیاں وچوں 17 دے غیر حتمی اور غیر سرکاری نتائج آ گئے۔ نون لیگ نے مہاجریں دیاں 12 وچوں 10 سیٹاں جت لئیاں، دو اتے پیپلز پارٹی کامیاب۔ مظفرآباد ڈویژن دیاں نو وچوں تن نشستاں نون لیگ، تن پیپلز پارٹی دے ناں رہیاں۔ خراب موسم دے باعث ایل اے 27 وچ سارے تے ایل اے 28 وچ 57 پولنگ سٹیشنز اتے پولنگ ملتوی کر دتی گئی۔ نون لیگ دی کامیابی اتے حامیاں دا جشن، مٹھائیاں تقسیم، آتش بازی۔ آزاد کشمیر الیکشن وچ مسلم لیگ ن نے سادہ اکثریت حاصل کر لئی۔ 45 وچوں 23 سیٹاں اتے نون لیگ کامیاب ہو چکی۔ عوامی جمہوری مینڈیٹ نال حکومت وجود وچ آئے گی۔ نواز شریف دا کشمیریاں نال کیتا گیا وعدہ پورا ہوئے گا۔ نویں حکومت آزاد کشمیر دے سارے نظریاتی، مالیاتی تے سیاسی معاملات اتے قابو پائے گی۔ مسلم لیگ ن دے رانا ثناء اللہ دی امیر مقام دے نال نیوز کانفرنس۔ آکھیا، مظفرآباد وچ پیپلز پارٹی دے لوکاں نے ایکشن کمیٹی دے نال مل کے اک چوک وچ ہنگامہ کروایا۔ پولیس اپڑن اتے فائرنگ کیتی گئی۔ اک شخص دی ہلاکت نال شہر وچ خوف و ہراس پھیلیا۔ چوہدری لطیف اکبر اتے قاتلانہ حملے دا ڈرامہ کیتا گیا۔ کی مکیاں تے گالیاں نال وی قاتلانہ حملہ ہوندا اے؟ پیپلز پارٹی نے الیکشن سبوتاژ کرن لئی ڈرٹی ٹرکس اپنائیاں۔ وفاقی وزیر امیر مقام نے آکھیا، آزاد کشمیر وچ انتخابات نال ریاست دی عملداری قائم ہوئی۔ انتخابات دے کامیاب انعقاد نال جمہوریت، کشمیر تے ریاست دی فتح ہوئی۔ آزاد کشمیر دے انتخابات وچ اک ہور اپ سیٹ ہو گیا۔ صدر آزاد کشمیر چوہدری لطیف اکبر اپنی سیٹ نہ بچا سکے۔ ایل اے 31 توں پیپلز پارٹی دے لطیف اکبر نوں شکست، مسلم لیگ ن دے ثاقب مجید راجہ جت گئے۔ ایل اے 32 توں نون لیگ دے فاروق حیدر خان کامیاب، ایل اے 25 توں مسلم لیگ ن دے شاہ غلام قادر جت گئے۔ ایل اے 29 توں پیپلز پارٹی دے سردار مختار احمد خان فاتح قرار، ایل اے 30 توں مسلم لیگ ن دے ڈاکٹر مصطفیٰ بشیر عباسی کامیاب، ایل اے 33 توں پیپلز پارٹی دے دیوان علی خان جت گئے۔ ایل اے 34 توں نون لیگ دے ناصر حسین ڈار کامیاب، ایل اے 35 توں نون لیگ دے چوہدری محمد اسماعیل کامیاب، ایل اے 36 توں مسلم لیگ ن دے محمد احسن رضا فاتح قرار پائے، ایل اے 37 توں نون لیگ دی مریم جاوید جت گئیاں، ایل اے 38 توں مسلم لیگ ن دے ذیشان علی کامیاب، ایل اے 39 توں نون لیگ دے راجہ محمد صدیق فتح یاب، ایل اے 40 توں پیپلز پارٹی دے عامر عبدالغفار نے کامیابی سمیٹی۔ ایل اے 41 توں نون لیگ دے محمد عامر شاہ جت گئے۔ ایل اے 42 توں مسلم لیگ ن دے سید شوکت علی شاہ کامیاب ٹھہرے۔ ایل اے 43 توں مسلم لیگ ن دے محمد یاسین لون فاتح قرار۔ ایل اے 44 توں نون لیگ دے احمد رضا قادری جت گئے۔ ایل اے 45 توں پیپلز پارٹی دے عبدالماجد خان کامیاب۔ آزاد کشمیر انتخابات، ایل اے 5 وچ وڈا اپ سیٹ، سابق وزیر اعظم تنویر الیاس اپنی سیٹ ہار گئے۔ استحکام پاکستان پارٹی آزاد کشمیر دے صدر تیجی پوزیشن لے سکے۔ حلقے وچ نون لیگ دے شاہ غلام قادر جت گئے۔ آئی پی پی دا الیکشن دے تیجے مرحلے دے بائیکاٹ دا اعلان۔ پارٹی صدر سردار تنویر الیاس نے آکھیا کہ سانوں دیوار نال لایا جا رہیا ہے، سارے ووٹ اک ہی جماعت نوں ملن دا نتیجہ ناقابل قبول ہے۔ وزیر اعظم شہباز شریف نال وفاقی وزیر داخلہ محسن نقوی دی ملاقات۔ ذرائع دے مطابق مجموعی سیاسی صورتحال تے سیکیورٹی امور تے تبادلہ خیال کیتا گیا۔ ملاقات پچھلے دیہاڑے ماڈل ٹاؤن لاہور وچ ہوئی۔ ایران دے نال مذاکرات اج دوپہر توں شروع ہون گے۔ امریکی صدر ڈونلڈ ٹرمپ دی میڈیا نال گل بات، آکھیا ایران نال رابطے مذاکراتی فریم ورک دے تحت ہو رہے نیں۔ آبنائے ہرمز اتے معاہدہ موجود ہے، ایٹمی ہتھیاراں دے خاتمے اتے وی معاہدہ ہوئے گا۔ لوکاں نوں مارنا نہیں چاہندا، میری ترجیح معاہدہ ہے۔ حملے دا منصوبہ سعودیہ، امارات، قطر تے ایران دی درخواست اتے منسوخ کیتا۔ لوڑ پئی تے امریکہ کارروائی لئی تیار ہے۔ ایرانی صدر مسعود پزشکیان کہندے نیں کہ دشمن نوں دستخط شدہ معاہدے دی پاسداری اتے مجبور کرنا پئے گا۔ معاہدے نال ایران، خطے تے اتحادیاں دی سلامتی ہور مضبوط ہوئے گی۔ ایران قومی مفادات دے تحفظ لئی معاہدے تے عمل درآمد یقینی بنائے گا۔ ایران دی عمان دے نال نویں بحری رستے اتے گل بات۔ ایرانی وزارت خارجہ دے ترجمان اسماعیل بقائی کہندے نیں کہ ہرمز کھولنا عمان نال مذاکرات توں وکھ معاملہ ہے۔ برطانیہ، بلغاریہ تے یوکرین نے جنگ وچ شامل نہ ہون دی یقین دہانی کرائی ہے۔ امریکہ نے مدت ختم ہون توں پہلاں حملہ کیتا ہے۔ آبنائے ہرمز دی بندش امریکی وعدیاں دی خلاف ورزی نال جڑی ہے۔ ایرانی وزیر خارجہ عباس عراقچی نے آکھیا کہ ہرمز دے معاملے اتے اومان نال مذاکرات حتمی مراحل وچ داخل ہو گئے نیں۔ امریکی صدر دا ایران نال مذاکرات دا اعلان۔ عالمی منڈی وچ تیل دیاں قیمتاں تھلے آ گئیاں۔ امریکی کروڈ آئل 5% کمی دے بعد 80.71 ڈالر اتے فروخت۔ برطانوی برینٹ آئل 5.32% کمی دے بعد 82.61 ڈالر اتے آ گیا۔ دوجے پاسے کاروباری ہفتے دے پہلے دن پاکستان سٹاک ایکسچینج وچ تیزی۔ 100 انڈیکس وچ 27 توں ودھ پوائنٹس دی تیزی۔ انڈیکس 178,100 توں اتے چلا گیا۔ سوات دھماکے دے ہور دو زخمی اہلکار جام شہادت نوش کر گئے۔ شہدا دی تعداد 17 ہو گئی۔ شہدا وچ ست پولیس اہلکار تے 10 شہری شامل۔ اٹھ اہلکاراں سمیت 12 زخمی سیدو ہسپتال وچ زیر علاج۔ شہید ست پولیس اہلکاراں دی نماز جنازہ ادا۔ پولیس دے چاق و چوبند دستے نے سلامی پیش کیتی۔ میتاں تدفین لئی آبائی علاقیاں نوں روانہ کر دتیاں گئیاں۔ ڈی پی او سوات دے مطابق پولیس نے خودکش حملہ آور نوں تھانے وچ داخل ہون توں روکیا۔ بمبار نے تھانے دے گیٹ اتے خود نوں اڑا لیا۔ خودکش حملہ آور دا سر مل گیا۔ ابتدائی تحقیقات وچ حملہ آور دے افغانی ہون دی نشاندہی ہوئی ہے۔ صدر آصف علی زرداری، وزیر اعظم شہباز شریف تے وزیر داخلہ محسن نقوی دا دھماکے وچ جانی نقصان تے اظہار افسوس۔ وزیر اعلیٰ کے پی سہیل آفریدی نے دھماکے دی رپورٹ طلب کر لئی۔ اسلام آباد تے گردونواح وچ تیز بارش، گرمی دا زور ٹٹ گیا، حبس وچ کمی۔ شمالی وزیرستان دے مختلف علاقیاں وچ موسلادھار بارش۔ لوئر چترال دے جغور گل نالہ وچ سیلابی صورتحال، پانی پنڈ وچ داخل، پل وی بہہ گیا، زمینی رابطہ منقطع۔ سیلاب نال 26 مکاناں تے اک مسجد نوں شدید نقصان پہنچیا۔ قابل کاشت اراضی تے ہور املاک نوں وی نقصان۔ اج وی ملک دے مختلف علاقیاں وچ بارش دا امکان۔ اسلام آباد، پنجاب، خیبر پختونخوا، بلوچستان تے آزاد کشمیر دے بعض حصیاں وچ شدید بارشاں متوقع۔ کراچی وچ تاجر میر رضا علی دی ہلاکت توں پہلے دی فوٹیج سامنے آ گئی۔ سی سی ٹی وی وچ میر رضا نوں دکان توں اسلحہ لے جاندے ویکھیا جا سکدا ہے۔ میر رضا اسلحہ چکن دے بعد اپنی گڈی وچ گھر پہنچیا۔ گھر دے باہر گڈی کھڑی کیتی۔ گڈی، سمارٹ واچ، پیسے گھر وچ ہی چھڈے۔ آن لائن ٹیکسی اتے صبح 4:08 تے فون دے نال گھر توں نکلیا۔ گلستان جوہر اپڑیا۔ میر رضا نوں گلستان جوہر وچ پیدل چلدے ہی ویکھیا جا سکدا ہے۔ 3 تلوار اتے میر رضا دے قتل دے خلاف احتجاج۔ میانوالی دے علاقے عیسیٰ خیل وچ چار بچے کار وچ دم گھٹن نال جاں بحق۔ بچے کھیڈدے ہوئے پڑوسی دے گیراج وچ کھلوتی گڈی وچ گھس گئے۔ کار لاک ہون اتے بچے دم گھٹن نال چل وسے۔ لکی مروت the family کرائے دے مکان وچ رہائش پذیر سی۔ مراکش توں سپین وچ داخلے دی کوشش وچ 72 تارکین وطن ہلاک۔ حکام دے مطابق ہلاکتاں کشتیاں ڈبن تے ہجوم وچ کچلے جان نال ہوئیاں نیں۔ سپین انتظامیہ نے غیر قانونی طریقے نال داخل ہون والیاں دی اکثریت نوں واپس بھیج دتا۔ غزہ امن منصوبے اتے پیش رفت، لیکن اسرائیلی حملے بدستور جاری نیں۔ اسرائیلی فوج نے بمباری کر کے بچوں سمیت 18 فلسطینی شہید کر دتے۔ جنوبی لبنان وچ وی اسرائیلی فوج دے حملے وچ پنج لبنانی فوجی زخمی ہوئے۔ یونان دے جنگلات وچ اگ بجھاؤن والے دو ہیلی کاپٹر آپس وچ ٹکرا گئے۔ عملے دے دو افراد ہلاک ہو گئے۔ میڈیا رپورٹس دے مطابق اک ڈنمارک the pilot تے یونان دی فائر سروس دا افسر ہلاک ہویا۔ حضرت داتا گنج بخش علی ہجویری رحمت اللہ علیہ دے عرس دا دوجا روز، ملک بھر توں زائرین دی آمد جاری۔ سٹار فٹبالر کرسٹیانو رونالڈو شادی دے بندھن وچ بندھن نوں تیار نیں۔ رونالڈو تے جارجینا دی شادی 8 اگست نوں متوقع۔ دنیا بھر دیاں اہم شخصیات تقریب وچ شرکت دا امکان۔